پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت ہن مقبوضہ جموں کشمیر وچ رہنے والےاں دی زندگی دے حق سمیت تمام بنیادی حقوق کھس کے دین۔ بھارت کشمیری عوام کو تمام بنیادی حقوق تے محروم کر کے عالمی قوانین اور معاہدان دی کھلے عام خلاف ورزی کر رہا ہے۔ بھارت ہن مقبوضہ جموں کشمیر کو کشمیری عوام دے واسطے ایک جہنم وچ بٹا دیتا ہے۔ دنیا دی نام نہاد سب دے بڑی جمہوریت دا دعویدار بھارت مقبوضہ جموں کشمیر دی عوام دے جمہوری حق واگزار کرنے دی مسلسل انکار کر رہا ہے۔ مودی حکومت ہن 5 اگست 2019 دے غیر قانونی غیر آئینی اور ایک طرفہ اقدامات ہی مقبوضہ جموں کشمیر وچ بھارت دے جمہوری اصولاں دی خلاف ورزی کو اور زیادہ بے نقاب کیتا ہے۔ بھارت کشمیری عوام دے جمہوری حقوق کو دبانے دے واسطے انہاں دے خلاف طاقت تاویشانہ استعمال کر رہا ہے۔ بھارت دی طرف تے کشمیری عوام دے بنیادی حق حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیری عوام اپنے بنیادی حق خود ارادیت دے واسطے اپنی عظیم اور لازوال جدوجہد جاری رکھنے واسطے پر عزم ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دے ہر حق کو پامال کرنے دے اوتے بھارت کو سزا ملنی چاہیے۔ مودی اور اس دے مددگاراں کو پتہ ہونا چاہیے کہ مقبوضہ جموں کشمیر وچ اس دے غیر قانونی اقدامات زمینی صورتحال اور حقیقت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتے۔ کشمیری عوام کو انہاں دے حق خود ارادیت سمیت تمام حقوق دے حصول وچ مدد کرنا دنیا دے ہر باضمیر شخص دا فرض بنتا ہے۔ بھارتی پولیس ہن مسلم لیگ دے قائم مقام چیئرمین عبدالاحد پرا کو ایک جھوٹے مقدمے وچ بارہمولہ دی عدالت وچ پیشی دے موقع دے اوتے گرفتار کر کے دایا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی نام نیاد اسمبلی وچ کشمیری پنڈتاں دے واسطے 2 سیٹاں مختص کرنے دے واسطے قانون وچ تبدیلی دی منصوبہ بندی کر رہی ہے۔ بھارتی سپریم کورٹ سن مقبوضہ جموں کشمیر وچ قانون ساز اسمبلی اور لوک سبھا دے دوبارہ حلقہ بندیاں دے خلاف دتی گئی درخواستاں دے اوتے اپنا فیصلہ محفوظ کر کے دایا ہے۔